خدا علی شیر خدا دے بارے وچ اگر حضرت ابو بکر کو سوال کیتا جاندا کہ اے ابو بکر ذرا دسو نا کہ ساری کائنات وچوں نبیاں تو بعد سب تو افضل کون ہے؟ کہ حضرت ابو بکر فرمایا کرتے سن کہ علی المرتضی افضل. اور اگر یہی سوال حضرت علی المرتضی شیر خدا کو کیتا جاندا کہ اے علی ذرا اے تے دسو کہ حضور دی ذات تو بعد اللہ دے نبیوں تے رسولاں تو بعد سب تو افضل ذات کون ذات ہے؟ کہ حضرت علی فرمایا کرتے سن کہ حضور تو بعد افضل ذات ابو بکر دی ذات. یارو تے آپا چ اتنی محبت کرتے ہیں او تے آپا چ اتنا پیار کرتے ہیں کہ ایک ہی دوسرے دے بارے میں سوال کیتا جاندا ہے ایک آدھا ہی وہ افضل ہے اس کو پوچھا جاندا وہ کہندے نہیں جی فلانا افضل ہے. کہ اسی پتہ نہیں کدے اسی پتہ نہیں کیڑیاں گلاں وچ پے گئے. دوستان گرامی قدر حقیقت یہ ہے کہ اہل بیت اور صحابہ کرام انہاں دوواں چوں اگر کسن بھی چھڑ دے لیے ایمان کوئی نہیں. اگر کوئی صرف اہل بیت دا نام لوے مولا حسن مولا حسین یا علی صرف اے کرتا رہے اور صحابہ چھڑ دے لے میری گل نہیں اللہ دا فرمان ہے اللہ دے محبوب دا فرمان ہے او بندہ ایمان والا کوئی نہیں. اور اگر صرف ابو بکر عمر عثمان اور حضور دے صحابہ دا نام لینا والا ہوئے اور علی المرتضی شیر خدا دا ذکر سامنے کیتا جائے اور او دے ماتھے تے وڈ پہ جان او دے دل اندر منافقت والے ہو جائے تے اس بندے دا بھی ایمان کوئی. اور صحابہ کرام دا یہ وتیرہ ہوندا ہے صحابہ کرام دا یہ شعار ہوندا ہے کہ جدوں انہاں ویکھنا ہوئے آنا یہ جڑا سامنے بندہ بیٹھا ہوا نا یہ کیا پکا مومن ہے یا منافق ہے وہ انج کرتے ہیں اس بندے دے سامنے مولا علی شیر خدا دا ذکر کرتے ہیں انہاں دا نام لیا کرتے سن. اگر وہ نام سن کے خوش ہو جاوے یا تے صحابہ سمجھ جاندے سن کہ یہ بندہ پکا ایمان والا. اور اگر انہاں دا نام سن کے منہ بن جائے چہرے تے وٹ آ جانا تے صحابہ سمجھ جاندے ہیں کہ یہ بندہ منافق. اللہ دے حضور دعا ہے مالک کائنات